السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے دوستو، بھینو تے بھراوو، گل اج تہانوں سنائنا، گل بڑی حکمت دی تے ایہدے پچھے نا بڑی دانائی اے۔ تے گل ضرور سنیا تے شیئر وی کریا۔ اوہ کوئی ملک آ، اوہدا بادشاہ، بادشاہ بڑا نیک دل آ تے رحم دل آ۔ اس نوں پتہ چلیا کہ میرے ملک وچ جیہڑی ناانصافی وی ہو رہی، اشیاء دی، چیزاں the rate we ودھ رہیا، کوئی ریٹ we fix نہیں، تے میرے جیہڑے تھلے نا وزیر، اوہ غلط کم پئے کریندے نو۔ مثال طور تے وزارت خزانہ ہی نہیں چلا رہیا تے دوسریاں وزیراں کیویں، دوجیاں کیویں وزیراں چلاؤنی؟ اوہنوں بڑا فکر بنیا، اس دورہ کیتا۔ اک علاقے چ گیا، پچھیا گندم دا کی ریٹ اے؟ انہاں آکھیا جی 400۔ دوئے علاقے چ گیا، گندم the rate کی اے؟ انہاں آکھیا جی 600۔ تریے علاقے چ گیا، گندم the rate کی اے؟ اس آکھیا 800۔ کہیا قصہ، چونہہ پنجاں جگہ تے انج ہی گیا تے ریٹ کسے جگہ تے نا، مین چیز کنک ہوندی کھان آلی، اوہ کسے جگہ تے وی ریٹ متفقہ، کسے جگہ تے وی نا۔ بڑا پریشان ہویا۔ نال جیہڑے اک دو وزیر آس چلدے آندے ہن پیدل، جیہڑے علاقے چوں پھر کے پئے آندے ہن، ویکھیا تے اک بار اے، اوہدے چار پنج کھوتے نیں اس لدے ہوئے، تے اوہ لے کے ویندا پیا، تے اوہ لاماں تے پٹھے نیں تے چارہ، ایدے وی چارہ، ایدے وی چارہ، تے وچکاروں وٹ جیہی راہ جیہا ویندا۔ اس پہلے فرنٹ والے کھوتے نوں ڈک کے کبھارے آکھیا، گل انج اے، میری سن لے دھیان نال گل۔ آ جیہڑے پٹھے نیں، برا بندہ زمیندار اوہدے پٹھے نیں۔ اک چک وی بھریو تے میری اس کرنی بے عزتی۔ جے تساں اک چک وی بھریا، میں تہاڈیاں دوناں لاہ چھڈیساں۔ تے ہک نے چک چباڑی کھڑکائی اس، چنگی زور نال بھوئیں تے ماری اس۔ اوہ کھوتے بالکل سدھے تیر ہو کے گئے۔ اوہ بادشاہ ایہہ ساری کارروائی اس کبھار دی ویہندا پیا۔ بادشاہ آکھیا، بڑا کوئی دلیر تے کجاک بندہ، بڑے اس توں تے عوام وی ڈرسی، اک جانور اس توں ایڈے ڈردے پین۔ اس آکھیا، اس بندے دا ناں پتہ لکھ لیو تے ایہنوں آکھو پیش ہووے میرے کول نا، اوتھے تخت تے، میرے تخت تے لے آؤ۔ انہاں آکھیا، ٹھیک اے جی۔ اوہ گئے، انہاں پچھیا، کی ناں ای؟ اس نظرا یا راما یا گاما دسیا۔ انہاں آکھیا، فلانی جگہ تے توں پہنچ جا، تخت تے بادشاہ اپنا، جتھے بادشاہ بہندا، اوتھے آ جا، تینوں گورنر بناؤنا۔ اس آکھیا، ایہہ کیہڑی گل اے، میں گورنر بن ویساں، مینوں کیا لوڑ اے، میں گورنر بن لیساں۔ اوہ جی اوتھے وگ چلا گیا اوہدے بادشاہ کول۔ بادشاہ آکھیا، تینوں نا میں صوبہ جیہڑا میرا وڈا، اوہدا گورنر بنا چھڈیا۔ اس آکھیا، ٹھیک اے، تے پر اوہدا چیزاں دا توں کنٹرول کرنا، تیرے جانور آکھے لگدے نیں، عوام وی انج ہی آکھے لو۔ اس آکھیا، کوئی مسئلہ نہیں، لا لیساں، آکھے لاؤنے دی کیہڑی گل اے۔ اوہ آ گیا، اوہنوں مل گئی، گارد وی مل گئی، اوہنوں سکیورٹی وی مل گئی، اوہنوں گھر وی مل گیا، چنگا چوکھا کھاوے تے لے کے سیں پوے۔ 5-7 دن لگے نوں، اس اکھ نوں گویڑا، اس آکھیا، بادشاہ مینوں گورنر بنایا تے میں بہہ کے پھیرے ہی نہیں مارے اپنے صوبے چوں۔ اوہ اٹھیا، نال لے لئے اس سپاہی، نال وزیر وی اک دو جیہڑے نال آس چیلے لے لئے اس، لے کے ٹر پیا۔ گیا اکی جگہ تے چوک وچ کھلو رہیا، چنگا جیہڑا مین چوک آ، اوہدے چ کھلو رہیا۔ ویکھیا اک سپاہی حوالدار آیا، اس انج کیتا، اک ریڑھی والے نے آکھیا، مینوں مالٹے دے۔ اس آکھیا، اجے میں بوہنی کیتی نہیں تے توں مالٹے لین آ گیا، اجے بوہنی تے کر لو۔ اس آکھیا، میں ساری رات جیہڑا نا ڈیوٹی تے آس فلانے وزیر دی، تے مینوں دے مالٹے، میں ہن گھر وگیا وینا، بچیاں کول لیونے۔ انہاں دا تھوڑا بڑا جھگڑا ہویا تے اوہ بعد جیہڑا گورنر آ ویہندا پیا۔ اس آکھیا، دھیان نال ایہدی غور نال گلاں سنو تسی وی تے میں وی۔ اوہ سندے پئے۔ کہیا قصہ، اوہ جیہڑا حوالدار وگیا، اس ٹھوٹھ انہاں انج ہتھ ماریا تے اوہدے ہتھی ترے مالٹے آ جھولے چ سٹ لئے۔ اس آکھیا، حوالدار نوں پکڑ لیا جا کے۔ انہاں حوالدار نوں پکڑ لیا۔ اس آکھیا، اعلان کرا دیو ریڈیو، ٹی وی، اخباراں تے کہ ایہنوں ایتھے 1 وجے ایسے چوک وچ پھاہے دی سزا دینی، پھاسی لٹکاؤنا۔ انہاں اعلان کرا دتا۔ اوہ جیہڑا حوالدار آ، اوہ تاں گھبرا گیا۔ اس اپنے تھانیدار نوں سنیہا گھلیا، آیا گل اے تے گورنر نوں کوئی منت ترلا مارو۔ اوہ آیا تھانیدار، اس گورنر نوں آکھیا، برائے مہربانی جی چھڈو، ترے مالٹے نیں، غلطی ہو گئی۔ اس آکھیا، ایہہ جیہڑا سفارشی نا، ایہہ آیا حوالدار دا، ایہنوں 12 وجے لٹکاؤنا، اوہنوں 1 وجے لٹکاؤنا تے ایہنوں گھنٹہ اس توں پہلے سفارشی نوں لٹکا دیو۔ اوہ اعلان ہو گیا۔ اس گھلیا ٹھاؤ ٹھو ایس پی نوں سنیہا، بھئی آہ گل اے، ترے مالٹے نیں، اگے وی لیندے رہندے نیں رشوت۔ آہ نواں گورنر آیا، اس آکھیا تھانیدار نوں وی لٹکاؤ، سفارشی نوں وی تے ایہنوں وی لٹکاؤ۔ تے مہربانی کر ایس پی، ایہدا کوئی کرو۔ ایس پی آیا، اس آکھیا گورنر نوں، مہربانی کرو جی، چھڈو، غلطی ہو گئی، معاف کرو، ترے مالٹے نیں، ایڈا نقصان تاں ہے کوئی نہ۔ اس آکھیا، "ایہنوں 11 وجے لٹکا دیو۔" اوہ اعلان ہو گیا بھئی ایس پی نوں 11 وجے لٹکا دیو۔ ترے بندیاں نوں پھاہے دا اعلان ہو گیا۔ ایس پی نمانا گھبرا گیا بھئی میں تاں راہ ویندا لٹکیندا پیاں، تھانیدار وی راہ ویندا، ترے مالٹے تس لئے ہوئے۔ اس آکھیا آئی جی نوں، بھئی آئی جی نوں جا کے تسی سنیہا دیو، ہئیں ترے بندے لٹکدے پین تیری غارت دے۔ انہاں آئی جی نوں آکھیا، آہ گل اے۔ اس آکھیا، مینوں سناؤ گل۔ انہاں ساری گل سنائی بھئی اوہ رشوت لیندا پیا تے گورنر ویکھ لیا اپنی اکھیں۔ اس آکھیا، بندے کتنے نیں؟ اس آکھیا، ترے۔ اس آکھیا، مالٹے کتنے نیں؟ اس آکھیا، ترے۔ اس آکھیا، مینوں تاں کائی نہیں لوڑ، مینوں تاں جان پیاری۔ نہ پنگا لیندے تے نہ مالٹے لیندے گورنر دے سامنے تے نہ کریندے۔ بھگتن، میں تاں ذرا وی نہ ہن اگ نال لٹکاؤن دیو۔ اوہ جیہڑا ٹائم دتا اس گورنر، اس ٹائم which, اس چوک وچ اوہ تریوے بندے لٹکا دتے گئے۔ اوہ ضمیمہ چھپ گیا، دوپہری اک ضمیمہ چھپدا، اوہ وی چھپ گیا، ریڈیو تے اعلان، ٹی ویاں تے اعلان ہو گیا بھئی اوہ ترے رشوت لئی مالٹے حوالدار، اوہ تاں لٹکے پین ترے بندے، اوہ تاں پھاہے لگ گئے۔ سارے ملک وچ کن ہو گئے۔ اوہ جی جیہڑا وی اوہ کوئی ساریاں کن ہو گئے، بھئی کوئی رشوت نہ، جے پتہ لگ گیا تے پھاہے لگ پینے۔ اوہ رشوت وی رک گئی، چوری وی رک گئی، زنا وی رک گیا، ڈاکا وی رک گیا، سارا کجھ جیہڑا ہوندا نا کم رک گیا۔ ہن بادشاہ جیہڑے گورنر بنایا، اس آکھیا، میں گورنر بنایا تے اوہ اعلان وی سنیا، ترے بندے اس پھاہے وی لوائے نیں، ویہداں کی حالات اے۔ اکی علاقے چ گیا، کنک پچھیا کیویں؟ 400۔ دوئے چ گیا علاقے چ 400، تریے علاقے چ گیا 400۔ کیا قصہ، اس 15-20 جگہ ویکھیاں، ہک ریٹ۔ اکی گھر گیا، لوک آ، پنڈ آ، اوتھے اک مائی بڈھڑی، انہاں آکھیا، کنک مائی کیویں؟ اس آکھیا، 400۔ اس آکھیا، ایہہ کی گل اے، انج کیوں ساریاں دا اکو ریٹ اے؟ اس آکھیا، نواں بنیا گورنر، تریہوں مالٹیاں پچھے دے چھڈیندا پھاہے۔ سانوں تاں 2-4 روپے ودھا کے پھاہے لگنے دی لوڑ کائی نہیں، سانوں تاں جاناں پیاریاں تے پیسے اتھے ہی رہ وینے۔ اس گلے یار پیارے دوستو، جتنیاں تک انہاں لٹکائے بندے نہ رشوت تے، چوری تے، زنا تے، ڈاکے تے بندے نہ لٹکے تے کدی ساڈے ملک دے حالات نہیں ٹھیک ہونے۔ اج ایہہ کم ہون لگ پوے، جیہدے تے ثابت ہو جاوے ایہہ چور اے، زنائی اے، ڈاکو اے، لٹکا دے۔ تے دوجے دے ہو گیا تے بے شک میرا سر قلم کر دیا، کسے نہیں ہونا۔ تے میرے پیارے دوستو، سوہنیو، بہنو تے بھراوو، ایہہ گلاں اس توں دسنے دا مقصد اے، کسے نوں ضرور بریاں لگسن جنہاں دے دلاں وچ ایہو جہی چیزاں ہن، لیکن ایہہ گل حقیقت اے۔ جدوں امن ہو جاوے، جدوں پیار محبت ہو جاوے، جدوں ریٹ چیزاں دے اچھے ہوون، اس ویلے ساری خوشحالی آ ویندی۔ سدا خوش رہو، وسدے رہو، پھلاں دی طرح مسکراندے رہو۔ تے شیئر وی کریا۔ گلاں بڑیاں محنت نال جوڑ کے لے آؤنیاں پوندیاں۔ شکریہ، اللہ حافظ۔